حالات تو بھی ٹھیک نہیں سن جدو برکے خان دے سامنے ہلاکو خان دی جناب 1.5 لاکھ فوج اور ادھر مسلمانہ دی 25,000 فوج اور جناب مسلمانہ دے خلاف ہلاکو خان دی فوج دے اتنا شدید حملہ کیتا کہ مسلمانہ دے پاؤں اکھڑنے شروع ہو گئے این جالوت دے مقام تے این فلما فصل طالوت بالجنود قال ان اللہ مبتلیکم بنہر این جالوت دے مقام تے اے ہوئی جناب جنگ تے جناب او ہلاکو خان دی 1.5 لاکھ فوج اور مسلمانہ برکے خان دا ذاتی دستہ سی نا گارڈ اور 300 فوجی جناب وہ بھی علیحدہ ہو کے نکل کے باہر چلے گئے. برکے خان پکار اٹھانے کا اسلام بغداد دی سلطنت بھی تاراج ہو گئی. ہن تو اسلام دا قیامت تک نہ لینا لا کوئی نہیں ہونا. اسی آخری سارے اس سے مقام تے شہید ہو جاواں گے جناب سارے ختم ہو جاواں گے. اسلام دا تو ہن نہ کوئی نہیں آنا لا. او جڑا اس دا ذاتی دستہ سی نا جڑا وہ باہر نکل کے گیا جنگ تو لوگوں نے سمجھا نس کے جا رہے ہیں. وہ پہاڑ تو گھومے تے پچھو 300 بندیاں نال پچھلی پشتی جانب تو 1.5 لاکھ فوج جو تے 300 مجاہدہ نے حملہ کیتا تے ہلاکو خان دی فوج 1.5 لاکھ ہل گئی کہ پچھو انہوں نے سمجھ نہیں آئی کہ 3,000 نے کیتا یا 30,000 نے کیتا یا 3 لاکھ نے حملہ کیتا. اور 1.5 لاکھ دی 1.5 لاکھ فوج اگے لا کے نسن لگ پئی. اگے جناب برکے خان کھڑا سی انہوں نے سمجھ نہ آئی تے دریا جمع ہویا سی سخت سردی سی اور دریا تے چڑھ لے تے پھر اقبال کہندا اللہ کو پامردی مومن پہ بھروسہ.